نبی علیہ السلام نو دسیا گیا فلاں عورت ہے وہ نیک بڑی ہے، نمازاں بڑیاں، حج بڑے، زکاتاں بڑیاں، پر او دی زبان تو دا گوانڈی محفوظ نہیں۔ فرمایا ہیا فی النار، جہنم دا بالن بنے گی۔ من یطع اللہ ورسولہ فقد فاز فوزا عظیما۔ سامعین محترم، گزشتہ خطبہ جمعہ دے اندر قاری القرآن، بہت بڑے عالم، بہت بڑے مجاہد، بہت بڑے غازی، جنہاں نو زبان نبوت تو قرآن پڑھان دی، سکھان دی سند جاری کیتی گئی۔ انہاں چو حضرت ابی بن کعب رضی اللہ تعالی عنہ دا تذکرہ خیر کیتا گیا، اور اج دے اس خطبہ جمعہ دے اندر دوسرے خوش نصیب جنہاں نو میرے پیغمبر علیہ السلام نے سند جاری کیتی قرآن پڑھان دی، قرآن سکھان دی، قرآن دے مسائل پوچھن دی، او صحابی نے حضرت معاذ بن جبل رضی اللہ تعالی عنہ۔ حضرت معاذ بن جبل بھی حضرت ابی دی طرح انصاری صحابی سن۔ انصار دا بہت بڑا قبیلہ سی خزرج قبیلے دے چشم و چراغ سن معاذ بن جبل رضی اللہ تعالی عنہ۔ اے بھی انہاں لوگاں دے اندر شامل سن جو مدینہ منورہ تو 70 یا 80 بندے آئے بیعت عقبہ ثانیہ دے اندر، انہاں دا نام بھی شامل۔ یہ بھی بہت بڑے دین دے مبلغ، بہت بڑے عالم، بہت بڑے قاری، بہت بڑے مجاہد اور بہت بڑے قاضی، یمن دے گورنر، پھر شام دے گورنر، اعلیٰ ترین زندگی گزارن والے، اعلیٰ ترین قرآن نال پیار پان والے، قرآن نال محبت کرن والے۔ ہر غزوے اندر حضرت معاذ بن جبل رضی اللہ تعالی عنہ بھی نبی علیہ السلام دے شانہ بشانہ جہاد کردے رہے، قتال کردے رہے۔ ایسے عظیم صحابی قرآن دی وجہ تو نبی علیہ السلام نے انہاں نال بڑا ہی پیار کیتا ہے۔ اور یقین جانو اگر تسی چاہندے ہو کہ اسی اللہ دے محبوب بن جائیے، اللہ دے پاک پیغمبر علیہ السلام دے محبوب بن جائیے، او دا ایکو ہی طریقہ ہے کہ اللہ دے قرآن نال پیار پالو۔ جڑا قرآن نال جڑ جاندا ہے اینو اپنا اورنا بچھونا بنا لیندا ہے، اینو سکھدا ہے، تلاوت کردا ہے، پڑھدا ہے، مسائل تے غور کردا ہے، اے دے نال محبت کردا ہے۔ اس قرآن دے نال محبت دی وجہ تو او پیارے پیغمبر دا بھی محبوب بن جاندا ہے اور اپنے رب دا بھی محبوب بن جاندا ہے۔ رب بھی تواڈے نال پیار کرے، اے رب دے پیار دی نشانی ہے۔ خطبہ جمعہ اندر اول وقت تے آنا، پھر توجہ نال قرآن سننا، توجہ نال نبی علیہ السلام دا فرمان سننا، اے دے نال بہت زیادہ اللہ پیار کردے نے۔ بلکہ نبی علیہ السلام نے فرمایا رب سب تو زیادہ کن لا کے جیڑی چیز سن دے نے او اللہ دا کلام ہے۔ یعنی جدو بندہ قرآن پڑھدا ہے، قرآن نہ دل لگاندا ہے، قرآن نہ تعلق جوڑدا ہے، اللہ اس بندے وال اپنی پوری توجہ کر دیندے نے۔ او انسان اللہ دی توجہ دا مرکز بن جاندا ہے اور اللہ دی محبت دا ذریعہ بن کے محبوب بن جاندا ہے۔ تو حضرت معاذ بن جبل رضی اللہ تعالی عنہ نو ایک قرآن نال پیار دی وجہ تو اے ساریاں محبتاں، سارے پیار نصیب ہوئے۔ قرآن بھی کہہ رہے ہیں نا، جیڑی میں آیت شروع خطبہ اندر پڑھی ہے، اللہ نے ایہو ہی اصول بیان کیتا ہے۔ فرمایا وَمَن یُطِعِ اللَّهَ وَرَسُولَهُ فَقَدْ فَازَ فَوْزًا عَظِیمًا۔ جیڑا بندہ اللہ دی اطاعت کردا ہے، اللہ دے پیغمبر دی اطاعت کردا ہے، اللہ دی اطاعت کیے، اللہ دے کلام نہ پیار کرنا، اللہ دی اتاری کتاب دے مطابق اپنی زندگی بنانا، اللہ دی اتاری کتاب قرآن مجید نو اپنا اورنا تے بچھونا بنانا۔ جویں میرے پیغمبر نے قرآن نہ پیار کر کے وخایا ہے، آپ دی اطاعت اور اتباع کردیاں قرآن
قرآن نال اونجی پیار پانا، قرآن نال اونجی محبتاں کرنیاں، قرآن نو اونا ہی زیادہ پڑھنا تے سمجھنا تے عمل کرنا۔ فرمایا جیڑا بندہ قرآن نہ پیار پا لیندا فقد فاز فوزا عظیما، میں عرش والا رب انہوں بہت بڑی کامیابی عطا کر دیواں گا۔ او بہت بڑی کامیابی کی ہے، فمن زحزح عن النار وادخل الجنۃ فقد فاز، جیڑا بندہ اللہ دی جہنم کولوں بچا لیا گیا اور سیدھا اللہ دی جنت دا داخلہ مل گیا، سیدھا اللہ دی جنت دا وارث بن گیا، اے بندہ حقیقت اندر کامیاب ہے۔ گل کی سمجھ آئی؟ قرآن نال پیار کرن دی وجہ تو اللہ دی محبت ملدی ہے، اللہ دے پیغمبر دی محبت ملدی ہے، تے جدو اللہ پیار کردا ہے پھر اللہ اپنے بندے نو جہنم کولوں بچا کے اپنی نعمتاں والی جنت دا حقدار بنا دیندا ہے۔ اے ویکھو نا پیار کیتا ہے تے کیویں جنت کما گئے، کیویں اللہ دی جہنم تو دور ہو گئے، کیویں محبتاں ملیاں۔ جامع ترمذی دی حدیث ہے، میرے پیغمبر علیہ السلام حضرت معاذ بن جبل رضی اللہ تعالیٰ عنہ دا ہاتھ پکڑے ہے، اخذ بیدی، میرے پیغمبر علیہ السلام نے اپنے اس قاری دا ہاتھ پکڑے ہے، کنا پیار ہے میرے پیغمبر علیہ السلام نو حضرت معاذ بن جبل رضی اللہ تعالیٰ عنہ دے نال ہاتھ پکڑ کے میرے پیغمبر فرماندے نے پیارے معاذ انی لا احبک یا معاذ، اے معاذ مینوں تیرے نال بڑیاں محبتاں نے، اے معاذ مینوں تیرے نال بڑا پیار ہے۔ تاں ہی فرمایا نا قرآن سیکھنا تے چار بندیاں دے کولو، ابی بن کعب دے کولو، تے دوسرے نمبر تے آپ فرماندے نے اے میرے صحابی حضرت معاذ بن جبل رضی اللہ تعالی عنہ دے کولو قرآن سیکھنا ہے۔ قرآن دی وجہ تو میرے پیغمبر نے پیار کیتا ہے، قرآن دی وجہ تو میرے پیغمبر نے محبتاں کیتیاں نے۔ اج مینوں تینوں اپنیاں محبتاں دے معیار تے غور کرنا چاہیدا ہے۔ ساڈیاں محبتاں دنیا واسطے، ساڈیاں محبتاں دنیا دیاں نعمتاں واسطے، دنیا دے بینک بیلنس تے دنیا دا روپیہ تے دنیا دے عہدے تے دنیا دیاں کرسیاں، انہاں واسطے اسی پیار کرنے ہاں، پر میرے پیغمبر نے پیار کر کے وکھایا کامیابی ہے جے کہ قرآن دی وجہ تو پیار کیتا جائے۔ میرے پیغمبر نے قرآن دی وجہ تو حضرت معاذ نہ پیار کیتا ہے، جڑا قرآن پڑھان والا ہے، تواڈی مسجد دا امام ہے، تواڈی مسجد دا مدرس ہے، تواڈی مسجد دا معلم ہے، تواڈے بچیاں دا قاری ہے، تواڈے بچیاں دا استاد ہے، سب تو زیادہ لائق ہے تواڈی محبت پیار تے شفقت دا او انسان جڑا تانوں قرآن دے مسائل سکھاندا ہے، تانوں قرآن دی تعلیم دیندا ہے، تانوں اللہ دے قرآن نال جوڑدا ہے، تانوں قرآن دی محبت سکھاندا ہے، تواڈیاں اولاداں نوں قرآن پڑھاندا ہے۔ میرے پیغمبر نے پیار کر کے وکھایا ہے اپنے قاری دے نال، تے جدوں میرے پیغمبر فرماندے نے اے معاذ مینوں تیرے نال بڑیاں محبتاں تے بڑا پیار ہے، تے حضرت معاذ فرماندے نے اللہ دے نبی جی مینوں وی تواڈے نال بڑا پیار ہے، مینوں وی تواڈے نال بڑیاں محبتاں نے۔ پتہ اے لگا میرے پیغمبر نال محبت دے دعوے اندر او سچا ہے جنوں اللہ دے قرآن نہ پیار ہے۔ قرآن دی وجہ تو میرے پیغمبر نہ پیار کیتا ہے۔ حضرت معاذ بن جبل رضی اللہ تعالیٰ عنہ نے فرمان لگے جے تانوں قرآن دی وجہ تو میرے نہ پیار ہے تے قرآن دی وجہ تو اللہ دے نبی جی منوں بھی تواڈے نہ بڑیاں محبتاں نے۔ فرمایا پیارے معاذ اگر میرے نہ سچا پیار ہے فلا تدع ان تقول فی کل صلاۃ، پھر کدی بھی اپنی نماز تو بعد دعا
دعا نہ چھوڑی، اے ذکر نہ چھوڑی، ہر نماز تو بعد دعا پڑھی، ربی اعنی علی ذکرک و شکرک و حسن عبادتک۔ عرشاں والیا قرآن نال تے بڑا پیار ہے، ہن میری مدد کر، میں تیرا ذکر کردا رہواں۔ قرآن بھی ذکر ہے نا، ان ہوا الا ذکر للعالمین۔ مانا کیے اللہ میں تیرے کولو مدد مانگنا، جس قرآن دی وجہ تو مینوں اینا شان ملے ہے، اللہ مینوں اے قرآن پڑھن دیاں توفیقاں عطا کر دے، قرآن تے عمل کرن دیاں توفیقاں عطا کر دے، اس قرآن نو اگے پہنچان دیاں توفیقاں عطا کر دے۔ اللہ میری مدد کر، میں تیرا ذکر کردا رہواں، تیرا قرآن پڑھدا رہواں، میں تیری یاد اندر زندگی گزاردا رہواں۔ و شکری کا اللہ اے دے نالوں وڈا احسان کوئی نہیں، اے دے نالوں وڈی نعمت کوئی نہیں، تو میرے سینے اندر اپنے قرآن نو جمع کر دیتا ہے۔ ایسے عظیم صحابی نبی علیہ السلام دی زندگی اندر ہی سارا قرآن انہاں نے جمع کر لیا ہے، سارا قرآن انہاں نے یاد کر لیا ہے، سارے قرآن دے مسائل سکھ لینے۔ اللہ اے نعمت بڑی وڈی ہے، میں کمزور انسان ہاں، اللہ اس نعمت تے مینوں اپنا شکر کرن دی بھی توفیق عطا کر۔ وحسن عبادتک، اللہ مینوں عبادت دے احسن طریقے دے نال کرن دی بھی توفیق عطا کر دے۔ عبادت دا اعلیٰ معیار احسان ہے، میرے پیغمبر نے فرمایا ان تعبد اللہ کانک تراہ، عبادت دا احسان ہے وے انج رب دی عبادت کر جویں رب نو اپنے سامنے ویکھ رہے ہیں، اینی توجہ نہ عبادت کر، اینی اخلاص نہ عبادت کر، اینی للہیت تے تقوی تے ڈر نال عبادت ہونی چاہیے۔ اللہ میری مدد کر، میں تیری عبادت بھی اعلیٰ انداز نال کر سکاں، سونے انداز نہ کر سکاں۔ اور دوسرا معنی اے وے اچھی عبادت ہووے جیڑی سنت دے مطابق ہے۔ فرمایا معاذ ہر نماز تو بعد رب کولو دعا کریا کر، اللہ مینوں ہر عبادت اپنے نبی دے طریقے دے مطابق کرن دی توفیق عطا کر دے۔ اللہ اللہ، ایک کیا میرے پیغمبر نے تعلیم کیتی ہے، محبت دی کیا اخیر کیتی ہے، جنوں میرے پیغمبر نے پیار کیتا ہے انہوں دین دی بات سمجھائی، دین دا مسئلہ سمجھایا اور دین تے عمل کرن دی تربیت دیتی ہے۔ اے جے پیار، اے معیار ہونا چاہیے محبت نہ، جدے نہ پیار کرو انہوں دین دے مسئلے سکھاؤ، انہوں دین نہ محبت سکھاؤ، انہوں اللہ دے قرآن نہ محبت سکھاؤ، انہوں نبی علیہ السلام دے فرمان نہ محبت سکھاؤ، انہوں سنت نہ پیار سکھاؤ۔ گردن کٹ دیے تو کٹ جائے، میرے پیغمبر دی سنت تے آنچ نہیں آنی چاہیے دی۔ اے پیار ہے میرے پیغمبر علیہ السلام دا کہ سنت نہ پیار، اے دعا کریا کرو۔ پھر کیسا پیار کیتا ہے میرے پیغمبر علیہ السلام؟ حضرت معاذ بن جبل رضی اللہ تعالی عنہ نو اکثر اپنی سواری تے اپنے پیچھے سوار کریا کر دے۔ کیا شان ملی ہے، کیا کو مقام ملے ہے، کیا مرتبہ ملے ہے، نبی علیہ السلام دے نال سوار ہو جانا۔ او یار چھوٹی عظمت ہے، اے چھوٹا مقام ہے، اے چھوٹی شان ہے، ملیا کدے تو ہے؟ ایس قرآن دی وجہ تو، اے قرآن ہی جے میرے پیغمبر فرماندے نے ان اللہ یرفع بہذا الکتاب اقواما ویضع بہ آخرین۔ اللہ اس قرآن دے ذریعے کئیاں نو عزتاں تے بلندیاں عطا کر دیندا ہے، تے جیڑا اس قرآن تو منہ موڑدا ہے اللہ او اس منہ موڑن دی وجہ تو انہوں دنیا آخرت اندر ذلیل و خوار کر دیندا ہے۔ عزتاں، عظمتاں، کامیابیاں، جنت دا داخلہ، جہنم تو بچنا اس قرآن نال پیار ہے۔ کیا پیار سی حضرت معاذ بن جبل رضی اللہ تعالیٰ عنہ دا، میرے پیغمبر نے نال سوار کیتا ہے تے سفر تے جا رہے نے تے آپ فرماندے نے یا معاذ بن جبل، اے معاذ بن جبل رضی اللہ تعالیٰ عنہ، تے حضرت معاذ فرماندے نے لبیک رسول اللہ و
وصادیک، اللہ دے نبی جی میں حاضر اللہ دے نبی جی میں اس حاضری نو اپنے واسطے خوش نصیبی سمجھنا، کوئی تنگی نہیں، کوئی ملال نہیں، اس آواز نو اس حاضری نو اپنے واسطے سعادت سمجھنا۔ لبیک ایدا معنی ہوندا ہے بار بار حاضر، اللہ دے نبی جی جو بات ارشاد فرماؤ دل جان حاضر۔ لبیک رسول اللہ وصادیک، حضرت معاذ فرماندے نے میں حاضری لگوائی، ثم سار ساعتن، پھر میرے پیغمبر چل دے جا رہے نے، آپ نے مخاطب کر کے نا کوئی اگوں بات ارشاد نہیں فرمائی، چل دے جا رہے نے۔ تھوڑی دیر تو بعد آپ پھر فرماندے نے یا معاذ بن جبل، اے معاذ بن جبل رضی اللہ تعالیٰ عنہ، پھر فرماندے نے لبیک رسول اللہ وصادیک، ثم سار ساعتن، پھر کچھ دیر چلے تیسری مرتبہ، پھر میرے پیغمبر نے مخاطب کیتا کیونکہ بات بڑی اہم سی، 3 دفعہ وقفے نہ مخاطب کرم دا مقصد یہ سی کہ میرا پیارا شاگرد جیڑا ہے پوری توجہ کر لوے، دل دماغ حاضر ہو جائے تے میری بات تے غور کرے۔ تے حضرت معاذ بن جبل فرماندے نے اللہ دے نبی جی میں حاضر ارشاد فرماؤ۔ آپ فرماندے نے اے معاذ کیا تو جاننا ما حق اللہ علی عبادی، اللہ دے بندیاں تے کی حق ہے؟ رب نے سانو پیدا کیتا ہے، کیا جان دے ہو ساڈے تے ساڈے مالک دا حق کی ہے؟ فرماندے نے اللہ و رسولہ عالم، اللہ دے نبی جی اللہ اور دا رسول زیادہ جان دے نے۔ آپ فرماندے نے اللہ دا بندیاں تے حق وے این یعبدوہ ولا یشرکو بہ شیئا، اس کلے رب دی عبادت کرن تے رب نال کسے ایک قسم دا شریک نہ ٹھہران۔ رب دا حق وے عبادت رب واسطے، نظر و نیاز رب واسطے، اے سارے رکوع سجدے قیام رب واسطے، اے نظر و نیاز رب واسطے، رب دی عبادت خالصتاً غیر نو شریک نہیں کرنا۔ ثم سارا ساتن عقیدہ توحید سمجھایا، پتہ لگا میرے پیغمبر نہ پیار دی سب تو پہلی سیڑھی اللہ دی توحید ہے۔ جے توحید نہیں تے نبی علیہ السلام نہ پیار ہی نہیں۔ آپ نے فرمایا نا پیارے معاذ مینوں تواڈے نال محبت بڑی ہے، تے پہلی بات کی سکھائی ہے کہ اللہ دی توحید اندر ملاوٹ نہیں کرنی، عبادت رب دی، رب نہ شریک نہیں ٹھہرانا۔ جے توحید مضبوط ہے پھر اللہ نال بھی محبت ہے تے اللہ دے پیغمبر نال بھی محبت ہے، تے جے دعویٰ محبت رسول دا تے ہر شرک دے ڈیرے تے شرک کرنا ہے، ہر دوجی قبر تے سجدہ کرنا ہے، ہر تیجے دربار تے نظر و نیاز تے سارے شرک دے معاملات کرنے نے، پھر محبت رسول دے کھوکھلے دعوے ہی نے، پھر محبت رسول نہیں۔ محبت وے اللہ دی توحید تے ڈٹ جائے، اللہ دی توحید تے اپنا جان مال وقت خرچ کر دے وے، قربان کر دے وے، اینو پیار کیا جاندا ہے۔ پھر میرے پیغمبر سفر کر دے جا رہے نے تے آپ فرماندے نے یا معاذ بن جبل، اے معاذ بن جبل رضی اللہ تعالیٰ عنہ، لبیک رسول اللہ وصادیک، اللہ دے نبی جی میں حاضر حکم فرماؤ کی کہنا چاہتے ہو؟ آپ فرماندے نے کہ آ جاننا ما حق العباد علی اللہ اذا فعلوا، جدو بندے رب دی خالص عبادت کرن پھر اللہ دے ذمے انہاں بندیاں دا کی حق ہے؟ جدو خالصتاً بندے رب دی عبادت کرن، شرک دی ملاوٹ نہ کرن، پھر انہاں بندیاں دا کی حق ہے اللہ دے ذمے؟ حالاں اللہ دے ذمے بندیاں دا کوئی حق نہیں، اللہ حکم الحاکمین نے، اللہ خالق کے مالک کے، جو چاہے کرے انہوں کوئی پوچھ نہیں سکتا، لیکن اللہ دا اپنے بندیاں تے پیار ہے، اللہ نے اپنے ذمے خود ہی اپنے بندیاں دا حق رکھ لے ہے۔ فرمایا جان دے ہو رب تے کی حق ہے؟ نہیں، اللہ دے نبی جی اللہ اور دے رسول جان دے نے۔
تے حضرت معاذ بن جبل رضی اللہ تعالیٰ عنہ میرے پیغمبر فرماندے نے پھر بندیاں دا حق کے وے اللہ یعذبہم، اللہ اپنے بندیاں نو عذاب نہ دے وے، اللہ اپنے بندیاں نو جہنم تو آزاد کر دے وے، اللہ اپنے بندیاں نو جنت دا داخلہ عطا کر دے وے، اللہ اپنے بندیاں نہ پیار کرنا شروع کر دے وے۔ تو میں دسنا اے چاہنا کنا پیار کیتا ہے حضرت معاذ بن جبل رضی اللہ تعالی عنہ دے نال، ایسیاں محبتاں ایسے عظیم صحابی۔ ہن جامع ترمذی دی روایت سنانا چاہنا، اے بھی سفر دا واقعہ ہے۔ حضرت معاذ بن جبل رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دینے، اسی نبی علیہ السلام دے نال سفر کر دیاں جا رہے ہیں تے میرا تے میرے پیغمبر علیہ السلام دا کچھ فاصلہ سی تے میں ایک دن محنت کر کے کوشش کر کے ہمت کر کے نبی علیہ السلام دے قریب ہو جانا تے آپ دے قریب میں چلنا شروع کر دینا تے نال میں سوال کرنا، اللہ دے نبی جی اخبرنی بعمل یدخلنی الجنت ویبعدنی عن النار۔ اللہ دے نبی جی اے دنیا دا سفر کر دیا میرے ذہن اندر ایک خیال آ گیا ہے، آخر اس سفر تے دنیا دا ختم ہو ہی جانا ہے، ایک دن آنا ہے موت دا جام پینا ہے، اسی تے آخرت دے سفر تے رواں دواں، مینوں آخرت دا سفر یاد آ گیا ہے تے وہ ساریاں ہولناکیاں میرے سامنے نے۔ قرآن پڑھیا جو بڑا ہے، قرآن نال پیار جو بڑا کیتا ہے، جدو قرآن چ آیتاں پڑھیاں نے کہ قرآن اندر رب نے جنت دے نقشے بیان کیتے نے، جنت دیاں بہاراں بیان کیتیاں نے، وَجَزَاهُمْ بِمَا صَبَرُوا جَنَّةً وَحَرِيرًا۔ اللہ نے جنت دے نقشے بھی بیان کیتے، اللہ نے جہنم دیاں ہولناکیاں بھی بیان کیتیاں۔ قیامت دا دن ہوئے گا، اے جہنم پکار پکار کے آکے گی حل من مزید، حل من مزید، اللہ کوئی ہور مجرمی تے لے آیا۔ اے ساریاں ہولناکیاں سامنے اور اے بھی سامنے میں، اقترب للناس حسابہم وہم فی غفلۃ معرضون۔ لوگاں دا حساب قریب آ گیا ہے تے لوگ غفلت دی زندگی گزار رہے نے۔ اج مکی تے دنیا ختم ہو گئی، اج مکی تے دنیا تو ختم ہو کے آخرت دا سفر جاری ہو گیا، حساب کتاب والے سارے کھاتے کھل جان گے۔ اللہ دے نبی جی دنیا دا سفر کر دیا مینوں آخرت دا سفر یاد آ گیا ہے تے مینوں ایسا عمل ہی دس دیو، یدخلنی الجنہ وَيُبَعِدُنِی عَنِ النَّارِ، جس عمل دی وجہ تو اللہ مینوں جہنم تو دور کر دے وے تے اپنی جنت دا داخلہ عطا کر دے وے۔ تے میرے پیغمبر فرماندے نے پیارے معاذ، لقد سألتنی عن عظیم، لقد سألتنی عن عظیم، تو بڑا ڈاڈا سوال کر لے ہے، بڑا وڈا سوال کر لے ہے۔ وَإِنَّهُ لَيَسِيرٌ عَلَىٰ مَن يَسَّرَهُ اللَّهُ عَلَيْهِ۔ اے معاذ جہنم تو بچنا تے جنت دا داخلہ بڑا اوکھا کام ہے، اے بڑا ڈاڈا پینڈ ہے، اے بڑا سخت سفر ہے، پر اے پیارے معاذ او دے واسطے سفر آسان ہو جاندا ہے جدے واسطے اللہ آسانیاں پیدا کر دے وے۔ رب آسان کرے تے بندہ جہنم کولوں بچ سکدا ہے، بندہ اللہ دی جنت دا داخلے دا حقدار بن سکدا ہے۔ او سلفیہ مسجد دے باسیو، میں یہی پیغام دینا چاہنا، میں یہی فکر لے کے آیا، ایویں ایڈا زیادہ اپنے تے اعتماد نہ کریا کرو، جنت ایڈی سوکھی نہیں جے، جہنم تو بچنا اتنا آسان نہیں جے۔ جنہ دے بارے میرے پیغمبر
نے سند جاری کی تھی جنہاں نو میرے پیغمبر نے اپنی محبت دا اظہار کیتا انہاں نو میرے پیغمبر فرما رہے نے پیارے معاذ ایڈا سوکھا کام نہیں جے ام حسبتم ان تدخلوا الجنت ولما یاتکم مثل الذین خلو من قبلکم مستهم البأساء والضراء وزلزلوا حتى يقول الرسول والذين آمنوا معه متى نصر الله ألا إن نصر الله قریب فرمایا جنت ایڈی سوکھی نہیں جے کیا تساں گمان کر لیا فری اندر جنت ٹر جاواں گے جویں ساڈا ذہن بنیا نا پتہ نہیں اللہ نو کیڑا عمل پسند ہونا ہے تے اساں چھالاں مار دیاں جنت وڑ جانا ہے ایڈا سوکھا کام نہیں جے ساری زندگی رب دیاں نافرمانیاں کرنیاں اللہ دیاں بغاوتاں کرنیاں تے سمجھنا جنت اندر میں نہیں جانا تے کنے جانا ہے بہت بڑی خام خیالی جے اس خیال تو باہر نکل کے حقیقت دی دنیا اندر آؤ میرے پیغمبر فرماندے نے پیارے معاذ ایڈا سوکھا کام نہیں لیکن جے سوال کیتا جے نا تے میں جواب دے دینا کہ جنت اندر جان واسطے تے جہنم تو بچن واسطے او کیڑے اعمال نے فرماندے نے پہلا عمل اے وے تعبد اللہ ولا یشرک به شیئا اللہ دی عبادت کرنا تے اللہ نال شرک نہ کرنا وَتُقِيمُ الصَّلَاةَ تے نمازاں قائم کرنیاں نماز نو دے وقت تے ادا کرنا با جماعت ادا کرنا سنت دے مطابق ادا کرنا ہمیشگی نہ پڑھنا پابندی نال پڑھنا اعلیٰ انداز نال پڑھنا اے سارے معنی نماز قائم کرن اندر ہوندے نے وَتُقِيمُ الصَّلَاةَ وَتُؤْتِيَ الزَّكَاةَ پیارے معاذ جنت جانا چاہندے ہو جہنم تو بچنا چاہندے ہو تے پھر زکوٰۃ ادا کرنی ہے پھر اگلا عمل ہے وَتَصُومُ رمضان رمضان المبارک دے روزے بھی رکھنے نے پھر اگلا عمل ہے وَتَحُجُّ الْبَيْتِ اللہ نے استطاعت دیتی ہوئے تے بیت اللہ دا حج بھی کرنا ہے اے جے جنت جان دا نسخہ توحید ہوئے پھر اعمال صالح ہون نماز ہوئے زکوٰۃ ہوئے حج ہوئے روزے ہون فرمایا اس عمل نہ جنت جا سکتے ہو تے جہنم تو بچ سکتے ہو نبی علیہ السلام نے تے دسیا سارے عمل کرنے نے تے جنت جانا ہے تے جہنم تو بچنا ہے تے ساڈے پاکستان دے مفتی ماشاءاللہ انہاں نے آکھیا سانو ہی مفتی کنے کہنا جے اسی نبی علیہ السلام نالوں وڈا فتویٰ نہ دئیے انہاں کیا وہ نماز روزے دی کوئی لوڑ نہیں با بیعت کیتی رکھو تے ساڈی جیب پڑی رکھو تے جنت وٹتے وے بس میرا نظرانہ پڑھی جاؤ میں جانا تے آخرت جانے پھرن پیر جگتے جویں برساتی نے ڈڈیاں دعوے ہزاراں تے پگاں نے وڈیاں پر روڑاں نو کلمہ پڑھا کوئی نہیں سکدا محمد دے رتبے نو پا کوئی نہیں سکدا صلی اللہ علیہ وآلہ وسلم اے جے اصل پیر جنہ آخرت دی فکر واسطے اعمال دسے اور اپنے رشتہ دارانوں بھی مخاطب ہو کے فرمایا کتے میرے مانتے نہ رہا جے میرے نسب تے میرے خونی رشتے تے نہ رہا جے اللہ دی عدالت اندر اگر کوئی چیز تو انہوں بچا سکتی ہے توڑے نیک اعمال تے توڑا عقیدہ توحید ہے ایتھے دعوے کیتے جانے اتنے بڑے نبی علیہ السلام فرما رہے نے معاذ سوال بڑا وڈا کیتا ہے بڑا ڈاڈا سوال کیتا ہے بڑا اوکھا کام ہے پر بندہ عقیدہ توحید تے ہوئے اعمال صالحہ ہون تے امید ہے اللہ ایسے بندے نو اپنی جنت دا حقدار بنا دیں گے پھر نبی علیہ السلام فرماندے نے پیارے معاذ سوال تے ایک کیتا سی نا
پر میں پچھلے خطبہ جمعہ اندر بھی دسیا سی استاد شاگرد دا ذوق شوق ویکھ کے زیادہ چیزاں زیادہ فن زیادہ علم سکھایا کرتے ہیں. سوال اینا کسی جواب مکمل ہو گیا. ہن میرے پیغمبر نے ذوق شوق دی وجہ تو حضرت معاذ بن جبل نو مزید چیزاں سمجھائیاں, مزید دین دا علم سکھایا. تا میرے پیغمبر نے سند جاری کیتی ہے دین سکھنا ہے. معاذ بن جبل رضی اللہ تعالیٰ عنہ دے کولو آپ فرماندے نے اے پیارے معاذ الا ادلکا الا ابواب الخیر, کیا میں تانوں خیر دے دروازے نہ دساں, ایسے عمل نہ دساں جدے نال تسی خیر دے دروازے تواڈے واسطے کھل جان. او عمل کردے جاؤ, اللہ جتھے تواڈا پیر ہوے گا اوتھے ہی تواڈے واسطے خیر کر دے گا. جویں ساڈے پنجابی چاہندے نے نا, اور جتھے پیر ہوے اوتھے خیر ہوے. جے اے چاہندے ہو نا جتھے جائیے خیر دے دروازے کھل جان. پھر حضرت معاذ بن جبل رضی اللہ تعالیٰ عنہ نے سانو ایک پیغام دے دیتا ہے. کیسا شوق سی دین سکھن دا, انہاں نے مسئلہ ساڈے تک پہنچا دیتا ہے, ساڈی رہنمائی کر کے ساڈے واسطے آسانی پیدا کر دیتی. فرمایا اگر ایسے عمال کر دیو کہ جنہ تے میں مور لا دیتی ہے اے دے تے عمل کرو گے اللہ خیر دے سارے دروازے ہی کھول دے گا. پہلا عمل اے وے فرمایا پیارے معاذ الصوم جنہ, روزہ ڈالے, فرضی روزے نفلی روزے. میرے پیارے معاذ فرض نفل روزے نہ پیار کرنا ہے, محبت کرنی ہے. فرضی نفلی روزے شوق نہ رکھنے نے, اللہ دے پیار اندر بھکھیاں پیاسیا رہنا ہے. جیڑا بندہ روزے نہ پیار کردا ہے اللہ خیر دے سارے دروازے ہی کھول دیندا ہے. تے تسی رمضان اندر ادا عملی مظاہرہ کردے ہو کہ نہیں؟ کنی خیر دے دروازے کھل دے نے روزیاں دی وجہ تو. تے جے ساڈے معاشرے اندر نفلی روزے دا رجحان بن جائے اللہ پھر تے ستے ہی خیرانے نا. فرمایا خیر دے دروازے کھل جان گے. اگلا عمل میرے پیغمبر فرماندے نے والصدقۃ تطفئ الخطیئۃ کما یطفئ الماء النار. اے معاذ صدقہ زیادہ کریا کر, صدقہ جڑا ہے گناہاں نو بجھا دیندا ہے جویں اگ نو پانی بجھا دیندا ہے. مانا کی ہے گناہ کرن دی وجہ تو بندے نے جہنم اندر جانا ہے, اللہ دی جہنم دی اگے دے تے آنی ہے. تے جیڑا بندہ صدقہ کردا ہے اللہ دی جہنم دی اگ دا پانی, اے 1122 نہیں, اے ریسکیو نہیں, اے فائر بریگیڈ نہیں, اللہ دی جہنم دی اگ نو بجھان واسطے پانی چاہیدا تے صدقے دا چاہیدا. صدقہ اللہ دی جہنم دی اگ ٹھنڈی کر دیندا ہے. اور ایک روایت دے لفظ نے اللہ دے غصے نو سب تو زیادہ ٹھنڈا جڑی چیز کر دیے وہ اللہ دی راہ اندر مال خرچ کرنا ہے. جڑا بندہ اللہ دی راہ اندر مال خرچ کردا ہے اللہ خیر دے دروازے کھول دیندا ہے. ساری تاریخ اسلامی جو صحیح سند نہ موجود ہے او دا مطالعہ کرو, نتیجہ یہ نکلدا ہے جنہ رب دی راہ چ ونڈیا ہے اللہ نے انہاں دیاں اولاداں نو بھی خیر پا دیتی ہے, اللہ نے انہاں دیاں نسلاں نو بھی خیر پا دیتی ہے. تے جنہ رب دی راہ چ ہاتھ ڈکے روک روک کے رسم و رواج تے لکھاں برباد کیتے, پر جدو رب دی راہ چ دین دی واری آئی ادو سارے بہانے یاد آ گئے, ادو اپنا ہاتھ بند کر لیا. نسلاں بھی برباد ہو گئیاں, اولاد بھی برباد ہو گئی, زندگی بھی برباد ہو گئی. وہ چار پائی تے تڑف تڑف کے مرد ہے لیکن انہوں خیر پان والا کوئی نہیں ہوندا. صدقہ ایسی عظیم چیز. فرمایا اے پیارے معاذ تواڈے واسطے خیر دے دروازے کھل جان گے. تیسری چیز میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام فرماندے نے وصلاۃ الرجل من جوف اللیل. پیارے معاذ اگر چاہندے ہو اللہ خیر دے سارے دروازے کھول دے وے تے پھر رات نو اٹھ کے رب دے سامنے قیام کریا کرو. رات دی نماز تہجد دی نماز, جیڑا بندہ رات دا قیام کردا ہے اللہ ذوالجلال او دے واسطے خیر دے
سارے دروازے ہی کھول دیندا ہے۔ پھر میرے پیغمبر علیہ السلام نے قرآن دیاں انہاں 4 آیتاں دی تلاوت کی تھی۔ آپ فرماندے نے معاذ یاد کر لو، کیونکہ قرآن جو سکھایا قرآن دی سند، فرمایا یہ آیتاں یاد کر لو، تتجافا جنوبہم عن المضاجع یدعون ربہم خوفا وطمعا ومما رزقناہم ينفقون فلا تعلم نفس ما اخفی لهم من قرۃ اعین جزاء بما كانوا يعملون۔ اے میرے پیارے معاذ یاد کر لو، افمن کان مؤمنا کمن کان فاسقا لا یستوون اما الذین آمنوا وعملوا الصالحات فلهم جنات المأوى نزلا بما كانوا يعملون۔ راتاں نو جڑا اٹھ کے قیام کردا ہے او دے واسطے جنت الماوہ ہے، اللہ دی جنت ہے۔ فرمایا اے مہمانی ہے جڑا راتاں نو اٹھ کے میرے سامنے آنسو بہاندا ہے۔ واہ واہ لذت رات کھلونے دی، ہاتھ بن کے کئی دی ہونے دی، اس رب اگے رونے دی، او دا رو رو عرش ہلا دے تو، سائیں وحدت ناد وجا دے تو، دل قدسیاں دے تڑپا دے تو، جیڑی اکھ جگراتے کٹ دی نہیں، سر سجدے اتھرو سٹ دی نہیں، جتھوں ڈکیے اوتھوں ہٹ دی نہیں، تتا سرم چو اس وچ لا دے تو، سائیں وحدت ناد وجا دے تو، دل قدسیاں دے تڑپا دے تو۔ پھر میرے پیغمبر فرماندے نے، پیارے معاذ انہاں اعمال دے نال اللہ خیر دے دروازے کھول دیندا ہے۔ تے آخر پھر پتہ کی ہویا ہے، ہن اس حدیث دا اینڈ ہون لگا ہے، 100 گز رسا تے سرے تے گنڈ۔ آخری گل تانوں پتہ پوری اہمیت والی ہوندی، تے آپ نے پتہ کی فرمایا، اے پیارے معاذ الا اخبرک بما لا کذالک کلہ، میں تینوں اے نہ دساں کیڑی چیز ہے جنہ دا کنٹرول انہاں ساریاں چیزاں دے اتے وے، دساں نا کیڑی چیز ہے جنہ دا کنٹرول انہاں ساریاں چیزاں دے اتے۔ مانا کی ہے جے او صحیح نہیں نا تے نمازاں تے روزے تے زکاتاں تے صدقے تے جناب روزہ ڈال تے راتاں دیاں نمازاں اے سب برباد ہو جان گیاں۔ حضرت معاذ رضی اللہ تعالیٰ عنہ نے کان کھڑے کیتے، اللہ دے نبی جی بلا کیوں نہیں ضرور دسو؟ تے آپ فرماندے نے کفا علیک ھذا، اپنی زبان مبارک نو پکڑیا تے فرمایا پیارے معاذ اینو اپنے کنٹرول اندر رکھنا ہے۔ ہائے ہائے، جے زبان آوارہ ہے بڑی معذرت دے نال غصہ نہ کرنا، نبی علیہ السلام دا فرمان سمجھا رہے ہیں، تے اے نمازاں اے روزے اے زکاتاں اے حج اے عمرے اے سب چیز برباد ہو جانی ہے۔ فرمایا کف علیک ھذا، انہوں اپنے کنٹرول اندر رکھنا ہے۔ جے زبان کنٹرول اندر ہے تے ساریاں عبادتاں قابل قبول نے۔ قرآن بھی کہہ رہے ہیں نا، یا ایھا الذین آمنوا اتقوا اللہ وقولوا قولا سدیدا یصلح لکم اعمالکم ویغفر لکم ذنوبکم ومن یطع اللہ ورسولہ فقد فاز فوزا عظیما۔ فرمایا جڑا زبان دا استعمال اچھا کر لیندا ہے، یصلح لکم اعمالکم، میں او دے واسطے سارے اعمال ہی سیدھے کر دینا وا، ویغفر لکم ذنوبکم، سارے گناہ ہی معاف کر دینا۔ تے جے زبان چنگی نہیں نا، غیبتاں چگلیاں دھوکھا فراڈ تکلیفاں کوئی پرواہ نہیں،
کہ مرنا تے اس زبان دا حساب دینا ہے۔ ما یلفظ من قول ما یلفظ من قول الا لدیہ رقیب عتید۔ ایک ایک زبان تو نکلیا جملہ فرشتے نوٹ کر رہے نے، قیامت والے دن سارے ہی سامنے آ جانے نہیں۔ اے گل کوئی نہیں، رات گئی بات گئی، اے بات نہیں گئی، رات لنگ گئی، دن گزر گئے، اے سارا کیتا تریا زبان دا قیامت والے دن سامنے آ جانا ہے۔ حضرت معاذ فرماندے نے اللہ دے نبی جی وَإِنَّا لَمُؤَاخَذُونَ، اسی اس زبان دی وجہ تو پکڑے جاواں گے، جہنم اندر جاواں گے۔ فرمایا پیارے معاذ تساں زبان نو اینا ہلکا لے لیا، اینا ہلکا سمجھ دے ہو، اے یاد رکھنا قیامت دا دن ہوئے گا، اللہ کئیاں عزت والیاں نو چہریاں دے بل کسیڑ کے جہنم اندر سٹے گا، تے وجہ اے وے اینا دی زبان اینا دے کنٹرول اندر نہیں سی۔ اے جیڑیاں زباناں ساڑیاں آوارہ ہو گئیاں نے نا، پرواہ ہی کوئی نہیں کی بول رہے ہیں، نہ تولیا نہ سوچیا، بس بولی گئے تے اتو جرت سمجھی جاندی ہے لے میں گل کیتی میں او دے منہ دے کرنا واسطے تیار ہاں۔ اچھا منہ دے کرن نال غیبت نہیں رہندی، منہ دے کرن نال جرم گھٹ جاندا ہے، میں او دے منہ تے بھی کرنا بڑی دلیری ہے بڑی بہادری ہے، تے ادھر پتہ لگے گا جدن اللہ دے چہرے دے سامنے کرے گا تے سمجھ آ جائے گی۔ اور روایت ذہن چو نکل گئی، پہاڑاں دے برابر نیکیاں ہونگیاں۔ مفلس بندہ کون ہے؟ آپ نے فرمایا پہاڑاں دے برابر نیکیاں لے کے آئے گا، جنت اندر جان والا ہوئے گا، حق لین والے آ جان گے، انہاں چو کنے حق والے ایسے ہون گے جنہاں نو انہیں صرف زبان نہ ستایا، فرمایا نیکیاں دے دے کے نیکیاں مک جان گیاں، پھر انہیں گناہ دے کھاتے اندر آ جان گے، جہنم دا ایندھن بن جائے گا۔ اور روایت ذہن چو نکل گئی کہ نبی علیہ السلام نو دسیا گیا فلاں عورت ہے، وہ نیک بڑی ہے، نمازاں بڑیاں، حج بڑے، زکاتاں بڑیاں، پر وہ دی زبان تو دا گوانڈی محفوظ نہیں، فرمایا ہیا فی النار، جہنم دا بالن بنے گی۔ چار نمازاں پڑھ کے اسی جیدہ مرضی ایمان تول دئیے، سوشل میڈیا تے جناب اٹھا کے عزت دے اچھالے کا اتنی زبان کھل گئی کہ اللہ دی پناہ۔ فرمایا اس زبان دی وجہ ہے سارے نیکیاں دا عمال جے دارو مدار جے۔ دیکھو نا جی دی زبان صحیح نہیں، موٹی جی گل ہے نا، جی دی زبان صحیح نہ ہوئے او دے نا کوئی تعلق واسطہ جوڑ دے، کنے گناہاں دا سبب بنیا، رشتہ داری او دے نا کٹی جاندی ہے، تعلق واسطہ او دے نا کٹیا جاندا ہے، نیکی دے سارے معاملات، انہوں کسے مصیبت اندر آ جائے انہوں کو بندہ کہ یار او چھڈ پرا یار او دی زبان نہیں ٹھیک، کنیاں نیکیاں تو محروم ہو گیا، صرف ایک وجہ تو کہ دی زبان ٹھیک نہیں۔ حضرت معاذ بن جبل قرآن پڑھو، قرآن نہ محبت کرو، اینا شان ملے ہے تے عمل کرنا، پھر اتنا تحفظ کیتا ہے۔ میں آخری باتاں سناواں، حضرت معاذ اتنا تحفظ، صحیح البخاری اٹھاؤ، غزوہ تبوک دا موقع ہے، اختصار نہ بات صرف سمجھانا چاہنا مضمون دے متعلقہ۔ نبی پاک غزوہ تبوک پہنچ کے آندے نے کعب بن مالک نظر نہیں آ رہا ہے، تے کہن والا آندا ہے آج کل نا کعب کو مال بڑا ہے، چادراں شادراں اتے اوڑ کے نا تے چادر شادر پہ بہترین لگ رہے ہے، تے جدو چادراں مال شال واوا ہوئے تے جہاد تے نہ کیتا جاندا۔ تے حضرت معاذ کول سن، میں صحیح البخاری اندر پڑھے، حضرت معاذ فرماندے نے بے سما کلتا، بڑی پیڑی گل کیتی ہے، بڑی غلط بیانی کیتی ہے، واللہ اللہ دی قسم ہے یا رسول اللہ، اللہ دے رسول، ما علمنا علیہ الا خیرا، اسی کعب اندر خیر ہی ویکھی ہے، کیسی زبان دی حفاظت کی تھی۔ اللہ اکبر۔ حضرت معاذ بن جبل رضی اللہ تعالیٰ زندگی گزاردیاں نبی علیہ السلام نے یمن دا گورنر بنا کے بھیجیا تے آپ روانہ کر رہے نے تے آپ فرماندے نے آپ پیارے معاذ ہو سکدا ہے میں یمن روانہ کر رہے ہاں
تے آئندہ سال تو واپس آئیں یمن تو اپنی ذمہ داری ادا کر کے آئے تے میری مسجد تو تیرا گزر ہوئے تے تیری میرے نہ ملاقات نہ ہوئے و قبری تے میری قبر بن چکی ہوئے. مسند احمد دی روایت. آپ بعد ارشاد فرمائی تے حضرت معاذ فبکا بہت زیادہ رونا شروع کر دیتا ہے لفراقی رسول اللہ صلی اللہ علیہ وسلم, نبی پاک دی جدائی دی وجہ تو کہ آپ حوصلہ دے رہنے. فرمایا معاذ پریشان نہ ہو, جاؤ تسی دینی سفر تے جا رہے ہو, دینی تبلیغ تے جا رہے ہو, پریشان نہ ہویا جے اے جدائی ٹھیک ہے وقتی طور تے جدائی ہے, پر پیارے معاذ یاد رکھے جے ان اول الناس بی المتقون من کانو و حیث کانو. تسی ظاہری طور تے میرے تو دور ہو پر حقیقت اندر تسے میرے دل دیاں تڑکنا اندر وس دے ہو. ان اول الناس بی المتقون, اے معاذ میرا تقوی والا ہے نا وہ تے میرے دل دے سب تو قریب ہے. من کانو حیث کانو, جتے بھی ہوئے جدوں بھی ہوئے قیامت تک واسطے بشارت. حضرت معاذ دی وجہ تو سانو بھی مل گئی. جے اسی تقوی اختیار کرنے والے ہاں تے اسی نبی پاک دے دل دیاں تڑکنا اندر ہاں. انہیں ساڈی مرضی ہے تقوی اختیار کر کے پاویں آپ دے دل دیاں تڑکنا بن جائیے تے پاویں نافرمانیاں کر کے نبی علیہ السلام دے دل دی تکلیف بن جائیے. اے ساڈے ہاتھ واقعہ تے ننجی ہویا. حضرت معاذ یمن پہنچے, اتھے کچھ دیر اپنا معاملہ کیتا, جدو واپس آئے اگو البدایہ والنہایہ اندر ہے تے حضرت ابوبکر صدیق خلیفہ بن چکے سن, نبی علیہ السلام وفات پا چکے سن تے یمن چو بڑا مال لے کے آئے اور بھیجیا بھی اس واسطے. حضرت معاذ فرماندے نے اللہ دے نبی قرضہ بڑا چڑھ گیا ہے, کوئی یہ دا حل فرما دیو. فرمایا جاؤ یمن جا کے تبلیغ کرو, اتھے دعوت دا کام کرو, ذمہ داری ادا کرو, جیڑا مال لبے گا اپنا قرضہ لا لیا جی. مبلغ نو خرچہ میرے پیغمبر نے دیتا ہے. فرمایا تبلیغ دی وجہ تو جیڑا مال تو انو ملے وہ تو اڈا اتنا بڑا حق ہے, قرضہ لا لیا جی اپنا. حضرت معاذ رضی اللہ تعالیٰ چونکہ یمن چو بہت زیادہ مال لے کے آئے نا تے حضرت عمر رضی اللہ تعالیٰ, واہ عمر کیا عظمت کیا شان اور کیا اللہ نے تو انو فہم عطا کیتا ہے. فرمان لگے پیارے معاذ اس بات چ کوئی شک نہیں کہ اے مال نبی علیہ السلام نے فرمایا سی تسی رکھیا جے, اپنی ضرورت پوری کریا جے. اے تبلیغ دا جڑا مال ہے اے تہاڈی تنخواہ ہے, تہاڈی ذمہ داری دی وجہ تو, دین پڑھان دی وجہ تو. لیکن میرا مشورہ ہے اینو بیت المال چ جمع فرماؤ, جے تے جناب صدیق تانوں لٹا دین تے قبول کر لیا جے اے تہاڈے واسطے مزید بہتر ہوئے گا. فرمان لگے جدوں نبی علیہ السلام نے مینوں اجازت دیتی میں کیوں جمع کراواں. حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ جناب صدیق کو چلے گئے, صدیق اے مال آیا تسی انہاں کو مال لے کے نا بعد اندر انہاں نو دے دیا جے. جناب صدیق بھی فرماندے نے میں بھی کول ساں, میرے پیغمبر نے اجازت دیتی ہے, میں بھی مال نہیں لینا. حضرت معاذ فرماندے نے کہ گل جدو حضرت ابوبکر صدیق نے کر دیتی حضرت عمر ادھروں بھی مایوس ہو گئے. تے رات مینوں خواب آیا اگ بلدی ہے پئی تے میں اگ ول دکیلیا جا رہے ہاں تے حضرت عمر میرا دامن پکڑ کے مینوں اگ تو بچان دیاں کوششاں کر رہے نے. فرماندے نے جدوں صبح اکھ کھلی میں تعبیر سمجھ گیا عمر دی رائے بہتر ہے, میں سارا مال لے کے جناب صدیق کو چلا گیا. خواب سنائی, فرمان لگے اے مال تسی رکھ لو. تے حضرت ابوبکر فرماندے نے لا آخذ عنہ شیئا, میں کوئی شے نہیں لینی, تواڈے والوں آ گیا. جی میں اسی بھی آنے ہیں نا تواڈے والوں آ گیا, مور لا دیتی, سارا مال واپس کر دیتا. فرمایا ہن مور لگ گئی ہے, حلال ہو گیا ہے. اے جے گورنراں تے عہدیداراں واسطے کتنی بڑی وعید ہے. ایتھے نکا جہا کام ہوندا ہے, گورنمنٹ تو تنخواہ بھی لینی نہ رشوتاں بھی لینیاں, اپنا انجام ویکھ لو. اے تے نبی علیہ السلام نے اجازت دیتی سی, پھر بھی حضرت عمر فرماندے نے قانون اے ہی ہے حکومت دی تحویل چاہے پھر پورے حساب نہ ونڈیا جائے تے اے ہی بہتر ہے. حضرت معاذ بن جبل رضی اللہ تعالیٰ عنہ 17 ہجری 18 ہجری 19 ہجری مختلف قول نے, بہرحال حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ دے دور خلافت اندر شام اندر ہی طاعون دی وبا دے نال اپنے رب نو پیارے ہو جاندے نے. انا للہ و انا الیہ راجعون. وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین.